نوجوانوں بغداد دی وادی تے ایک بچہ یتیم ہو گیا. سارے توجہ نہ میری بات سنیے گا. ابن کثیر نے لکھا کہ بغداد ایک بچہ یتیم ہو گیا تے ماں نے دیکھا کہ یہ بچہ یتیم ہو گیا، انہوں جلدی جلدی کام سکھاواں تاکہ کمائی کرے تے میں پیسے کما کے لیا کے دے پہ گزارا ہو جائے. ماں بچے نو دھوبی دی دکان تے لے گئی تے آکھے نو کم سکھاؤ. بچہ اگلے دن ماں نے تیار کر کے کام تے بھیجا تے بچہ جدو بغداد دی گلی چٹو رہا تے رستے چ اینجی ایک مدرسہ آیا تے بچے نے اندر جھاتی ماری. ایک کلاس اوتھے لگی، کوئی ناظرہ پڑھے، کوئی حفظ پیا کرے، کوئی حدیث پیا پڑھے، کوئی فقہ پیا پڑھے، کوئی منطق پیا پڑھے، کوئی تصوف پیا پڑھے. بچے نو خیال آیا یہ بھی تے میرے ورگے نے، یہ قرآن پڑھ دے نے، میں کم سکھاں ہووے نہ تے میں بھی قرآن نہ پڑھاں. وہ بچہ سارا دن مدرسے دی سیڑھیاں تے بیٹھ کے نہ تے واپس گھر چلا گیا. اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے کل تے بچہ مسجد دی سیڑھیاں تے بیٹھا نا، آج جا کے کلاس جتھے بچے ناظرہ قرآن پڑھ دے سن اتھے بیٹھ گیا. تیسرے دن دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ 3 دن گزرے تیرا بچہ کم تے نہیں آ رہا. ماں تے تڑپ گئی کہ میں تے روزانہ کم تے بھیج رہی ہاں، یہ کتھے جا رہے ہیں. ماں ڈھونڈن نکلی تے مدرسے دے قریب آئی تے مدرسہ پتہ کدے؟ امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ. ماں نے دیکھا کہ میرا بچہ قرآن پہ پڑھتا، تھپڑ مار کے کہنے لگی مولوی بننا ہی، آپ بھی بھکھا مرے گا تے منوں بھی بارے گا، تیرا باپ تے سر تے کوئی نہیں، چل جا کے کم سکھ. ماں تھپڑ مار کے اٹھا کے لے کے جان لگی تے امام ابو حنیفہ نے دیکھ لیا، پکار کے فرمان لگے مائی ٹھہر جا، اس بچے نو لے کے نہ جا، انہوں عالم دین بنن دے. کدیو ویلا آوے گا کہ تیرا بچہ بادشاہ تے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. مائی نے سنی نہ لے گئی. اگلے دن تیار کر کے بچے نو کم تے بھیجیا، بچہ پھر مدرسے. ماں پھر ڈھونڈ دیا تے کہنے لگی مارتے من بن مولوی. بعد چنا میں نو آکھی ماں نہ کہہ کے چلی گئی. اس بچے نے قرآن مجید حفظ کرنا شروع کیتا. قرآن مجید حفظ کیتا امام ابو حنیفہ دے مدرسے. پھر او ویلا آیا کہ بچہ پڑھدا اس مقام تے پہنچیا، درس نظامی کیتا. اجے میں اج بچوں دی دستار بندی ہوئی نا، انج او دستار بندی ہوئی نا جدو 9 سال دے بعد تے آپ نو عالم دی پگڑی پہنائی گئی. گرامی قدر حضرات، امام ابو حنیفہ نے اس بچے نو پڑھایا. او بچہ کون ہے؟ اپنے وقت دا عظیم محدث تے عظیم فقیہ حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ. 2 شاگرد امام ابو حنیفہ دے مشہور نے، ایک حضرت محمد بن حسن شیبانی رحمت اللہ علیہ، ایک امام ابو یوسف رحمت اللہ علیہ. ایک امام ابو یوسف سن. آپ دستار بندی کروا کے جدو گھر آئے نا تے بغداد دی گلیاں چ گزرے تے بغداد دی گلیاں چ کوئی نظری نہ آوے، ٹورے ٹورے گھر گئے تے محلے چ گزرے تے محلے چ کوئی یہودی آپ دا ہمسایا سی، وہ دیوار پہ بناوے تے دیوار گلی چ پہ بناوے. آپ نے فرمایا دیوار گلی چ بنا رہے ہیں تے اپنا گھر بڑا کر رہے ہیں، گلی چھوٹی کر رہے ہیں، تینوں حیا نہیں ہوندی؟ یہودی مینا مار کے کہنے لگا چل چل، جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا تے انہاں کولوں نہ گزریا گیا، جگہ تھوڑی ہوئی نا تے پھر میں اپنی دیوار ہٹا لواں گا. انہیں مینا ماریا. آپ غصے نہ گھر گئے، جا کے ماں نو آکھیا ماں جی اج میں عالم دین بن کے آیا، میں حافظ قرآن تے عالم دین بن کے آیا تے ماں جی مینوں بھوک لگی. ماں نے بڑے غصے دے نال نا سکی روٹی دے ٹکر رکھے. کہنے لگے اماں جی تازی روٹی نہیں؟ ماں غصے نہ کہنے لگی ادو آکھیا سی کم سکھ لے. ہن میں تے کمزور تے ماڑی جیاں، میرے کول تے سکی روٹی دے ٹکر نے، کما کے لے آویں گا نا پھر تینوں زرد پلا پکا کے کھاواں گی. ماں بھی میں نہ ماریا، غصے نال باہر نکل گئے. گلیاں چ پھر رہے تے بغداد دی گلیاں چ کوئی نظری نہ آوے، بالکل سنجیاں گلیاں. ایک پولیس والا ملیا، انہوں پوچھا اے بغداد دے لوگ اج کتھے گئے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا وقت دے بادشاہ ہارون رشید نے اپنی بیگم زبیدہ نو طلاق دے دیتی ہے تو لوگ مسئلہ حل کرنے واسطے بغداد دے محل دے اندر گئے نے. آپ بھی پہنچ گئے. او جتھے علماء بیٹھے سن بزرگوں اتھے جا کے امام ابو یوسف بیٹھ گئے. اتھے رکھ لو پلیز، ان 2 منٹ میں بس گل مکمل کر لوں. آپ جتھے علماء بیٹھے اتھے جا کے بیٹھ گئے. پورے بغداد دے لوگ کٹھے علماء چ بیٹھے تھے، اٹھ کے کھڑے ہو گئے تھے. فرمان لگے مسئلہ مینوں دسو میں حل کراں گا. او بزرگ جڑے مولا ماں سن نہ کیا منڈیا بہ جا، تو کل دا بچہ تے ایتھے بڑے بڑے علماء کو مسئلہ حل نہیں ہو رہا. آپ نے فرمایا علم کسے دے باپ دی میراث نہیں. سبحان اللہ. رب نہ دے تے امیر نو نہ دے، دے تے غریب نو دے دے. رب نہ دے بڑیاں نو نہ دے، رب دے تے چھوٹیاں نو دے دے. آپ نے فرمایا مسئلہ میں حل کروں گا. ہارون رشید بادشاہ نے بچہ ویکھیا تے قریب بلا کے پوچھیا بیٹا تو مسئلہ قرآن جو حل کرے گا؟ فرمایا کراں گا. امام ابو حنیفہ دا شاگرد. فرمایا مسئلہ بیان کرو. ہارون رشید نے آکھیا میں تے میری بیگم زبیدہ کٹھے بیٹھے.
میں بڑے لاڈ نہ بیوی نو آکھیا کہ تو کتنی خوشبخت عورت ہے کہ اللہ نے تیری ایک جنتی نال شادی کی تھی تے بیوی تو انہوں پتا پھر بیوی ہوندی ہے بیوی کہنے لگی میں نے پتا تو جڑا جنتی ہے بادشاہ نو غصہ آیا تے بیوی نو کہنے لگا جے میں جنتی نہیں میں دوزخیاں تے تینوں طلاق ہے تو جا کے کوئی جنتی کر لے جدو غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے بیوی نو طلاق دے بیٹھا سارے علماء بلائے کہ میں چاہنا کہ طلاق نہ ہوئے کو مسئلہ کڈو علماء کو مسئلہ نہ نکلے امام ابو یوسف مسکرا کے فرمان لگے حج بچپن سی فرمایا مسئلہ میں حل کراں گا طلاق ہوئی کہ نہیں پر مسئلہ قرآن جو حل کرنا ہے بادشاہ دی شرط ہے فرما ٹھیک ہے آپ نے فرمایا بادشاہ شرط اے بنا کہ تو جنتی ہے کہ دوزخی ہے جنتی ہیں تے پھر طلاق نہیں ہوئی کیونکہ تو آکھیا سی کہ تو میں دوزخیاں تے پھر طلاق ہے اگر جنتیاں تے پھر نہیں ثابت ہی کرنا کہ بادشاہ جنتی ہے آپ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ فیصلے کرواما لوگ آندے نے فرمایا جی آکھیا کدے غریب تے امیر آئے ہومن تے تیرا دل کرے امیر دے حق وچ فیصلہ کر دے وہاں مگر اللہ دے خوف نہ تو غریب دے حق وچ فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگا اے تے زندگی چ بڑی بار ہویا ہے کہ میں اللہ کو ڈر کے غریباں دے حق وچ فیصلہ کیتا ہے آپ نے فرمایا پھر تو جنتی ہیں طلاق نہیں ہوئی او جڑے بزرگ علماء سن انہوں نے اٹھ گیا کہ بیٹیا انج نہیں گل قرآن چو کرنی ہے آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا آپ نے فرمایا اللہ کہندہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ فرماتا بندے نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات دے ایک جنت دیواں گا اللہ فرماتا میرے کولوں ڈر جا تو جنتاں دیواں فرمایا اللہ دا اعلان ہے جڑا میرے کول ڈر جانو دو جنتا فرمایا بادشاہ تو ڈر گیا تو جنتی ہیں علماء نے آکھیا جی فتویٰ بالکل ٹھیک ہے ڈھول بج گئے بادشاہ نے آکھیا طلاق نہیں ہوئی بادشاہ نے اعلان کیتا علماء نو سارے نو وظائف دیو پورے بغداد دی اج دعوت کیتی جائے بادشاہ والو دعوت ہوئے گی سارے بغداد دی دعوت کیتی گئی زردے پلات بریانیاں اس دور چ پکائیاں گئیاں علماء نو تحفے تحائف دے کے بادشاہ نے رخصت کر دیتا امام ابو یوسف نو پکڑ کے تے محل لے گیا اپنے نال جا کے تخت تے بٹھایا ایک شربت ایک مشروب پیش کیتا امام ابو یوسف نے پہلے گھٹ پی کے نا تے بادشاہ نو فرماتے نے شربت تے بڑا مزیدار ہے ایک ہی ہے باتے دا ملک شیک ہے اے سانو بادشاہوں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے امام ابو یوسف دی چیخ نکل گئی تو رو کے فرمان لگے واہ ابو حنیفہ پستے دا ملک شیک میں آج پینا سی تے تو میرے بچپن چی بیخ لیا سی آپ جدو ٹورن لگے تے بادشاہ نے آپ نو زردے تے پلا دے اونٹ لد کے بھیجے نال سونے چاندی دے اونٹ لد کے بھیجے پورا بغداد آپ دے نال ٹوریا جلوس دی شکل چاپ گلی وچ آئے نا تے او یہودی اجے پہ دیوار بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے کہندے نے چوکا دیوار آؤ ویخ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں انہیں دیوار چکی تے آپ گھر آئے نال پیچھے پورا بغداد آ رہا سونے چاندی دے اونٹ بھی آ رہے زردہ پلا دیاں دیگا بھی آ رہی بریانی دیاں آکے امی نے کہنے لگے امی جی کمرہ صاف کرو دولت رکھنی ہے اما جی آؤ ویکھو تو سکی روٹی دیتے میں زردے پلا بھی لے کے آیا بریانیاں بھی لے کے آیا ان نالے ماں کمرے دی صفائی بھی کر دیے نالے کر دیے وے پتر آؤ ایڈی جلدی کیڑا کاروبار کر کے آیا اتنی جلدی کہ تو سونے چاندی دے اونٹ لے کے آیا ہے اماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے